نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاک زندگی دی اندر 63 مرتبہ 12 ربیع الاول آندا گئے. نبی پاک نے نہ جلوس کڈیا تے نہ کڈن دا حکم دتا ہے، نہ جھنڈیاں لائیاں نے تے نہ دام دا حکم دتا ہے. اللہ اکبر. نہ مچھلے برداری کڈیے تے نہ کڈن دا حکم دتا ہے، نہ کیک کٹیا تے نہ کٹن دا حکم دتا ہے. سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلاف شیر یاد رکھ، آپ دا شیر یاد رکھ ذرا، نالے مینوں دسدا جا تیرے شیر دا مطلب کی بندا پیا ہے. نبی پاک نے اپنے 63 سالہ دور اندر تے نبوت تے عمر اندر 12 ربیع الاول نو جلوس نہیں کڈیا. مانا کر اپنے شیر دا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے ہیں. آپ کے مانا کر کی مانا بن بیندا. سیدنا حضرت جناب ابوبکر صدیق دا دور پاک آ گیا ہے. حضرت ابوبکر صدیق نے اپنے دور پاک 2 سالہ حکومت کیتی گئے. انہاں 2 سالہ دے اندر 2 دفعہ 12 ربیع الاول دا دکھاڑا آمدار گئے. نہ آپ نے جلوس کڈیا تے نہ کڈن دا حکم دتا ہے. حضرات ذی وقار اللہ اکبر. اللہ نہ کیک کٹیا تے نہ کٹن دا حکم دتا ہے، نہ جھنڈیاں لائیاں نے تے نہ دام دا حکم دتا ہے. کی ترجمہ بندا تیرے شیر دا مینوں ترجمہ تے کر کے دس ذرا. سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے گئے. اللہ اکبر. اللہ سیدنا حضرت فاروق اعظم دا 11 سالہ دور حکومت ہے. اس دور حکومت دے اندر سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے نہ جلوس کڈیا تے نہ کڈن دا حکم دتا ہے، نہ جھنڈیاں لائیاں نے تے نہ دام دا حکم دتا ہے. اللہ اکبر. اللہ ہے پہلے غربت سی. سیدنا حضرت میرے فاروق دا دور کتنا نشان دور ہے، کتنی فتوحات. کیسرا کسرا قدموں دے اندر آ گئے نے. دولت دی کمی تے رائی کوئی نہیں گئی. اللہ اکبر. نہ کڈیا تے نہ کسے نو کڈن دا حکم دتا ہے. کر ترجمہ اپنے شیر دا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے گئے. سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے اللہ اکبر دا سارا دور خلافت ہے. انہاں 10 سالاں دے اندر سیدنا حضرت اندر نہ جنابی میلاد النبی دا مروجہ جلوس جڑا جتو کڈنا ہے، نہ کڈیا تے نہ کڈن دا حکم دتا، نہ جھنڈیاں لائیاں تے نہ نام دا حکم دتا، نہ کیک کٹیا تے نہ کٹن دا حکم دتا. کر ترجمہ اپنے شیر دا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے گئے. اللہ اکبر. حضرت امیر مہدی رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت 20 سالہ دور خلافت ہے. انہاں 20 سالہ دے اندر سیدنا حضرت امیر مہدی نے نہ کڈیا تے نہ کڈن دا حکم دتا ہے. اللہ اکبر. نہ چڑیاں لائیاں نے تے نہ نام دا حکم دتا ہے، نہ کیک کٹیا تے نہ کٹن دا. کر ترجمہ شیر دا. کر ترجمہ تیرے شیر دا ترجمہ کی گئے. سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے گئے. درد نواسے حسن نو ویکھ لے، حسین نو ویکھ لے، نبی دی جناب کندیاں تے بیٹھن والیاں نو ویکھ لے، نبی دیاں زلفاں نال کھیڈن والیاں نو ویکھ لے، نبی نال پیار کرن والیاں نو ویکھ لے. نہ جلوس کڈیا تے نہ کڈن دا حکم دتا ہے، نہ جھنڈیاں لائیاں نے تے نہ نام دا حکم دتا ہے. کر ترجمہ اپنے شیر دا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے گئے. لے جا آگے چلا جا. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا بیٹی میرے پیغمبر دی، جگر میرے پیغمبر دا، گوشہ میرے پیغمبر دا، پیاری میرے پیغمبر دی. نہ کڈیا تے نہ کڈن دا حکم دتا ہے، نہ جھنڈیاں لائیاں نے تے نہ نام دا حکم دتا ہے. نہ اپنے ننے شہزادیاں نو آکھیا ہے جاؤ پترا بازاراں دے اندر جا کر کے جلوس کڈو، اج 12 ربیع الاول ہے، جاؤ جا کر کے کیٹ کٹو، اج 12 ربیع الاول ہے، جا جا کر کے جھنڈیاں لاؤ، اج 12 ربیع الاول ہے. کی ترجمہ تیرے شیر دا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے گئے. میں پوچھنا چاہنا، سوال کرنا چاہنا، بلال روندا روندا مدینہ چھڈ کر کے چلا گیا ہے. مدینے سے روندا بلال نکل گیا ہے. ایک دن بھی یہ کام نہیں کر کے دکھایا اشہد ان محمد رسول اللہ کی ہے. نبی پاک دا چہرہ نظر نہیں آیا. تینوں چند وچوں کدی نبی پاک دستے نے تے کدی نبی پاک دے نام لین دستے نے. کر ترجمہ اپنے شیر دا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رکھے گئے. کی مانا بن دے تیرے شیر دا. امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ اپنے پورے دور اندر نہ امید عید میلاد النبی دا جھن کڈیا ہے، نہ کڈن دا حکم دتا ہے. کر ترجمہ اپنے شیر دا امام احمد ابن حنبل نے نہ جلوس کڈیا ہے، نہ کڈن دا حکم دتا ہے. کر ترجمہ اپنے شیر دا امام شافعی نے اپنے پورے دور دے اندر نہ جلوس کڈیا تے نہ کڈن دا حکم دتا ہے. امام مالک نے نہ کڈیا تے نہ کڈن دا حکم دتا ہے. کر ترجمہ اپنے شیر دا سوائے
عیز کے سبھی خوشیاں منا